صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے دسا چھوڑیے بیعت کر کے علی نے دسا چھوڑیے صدیق ہے میرا بھائی صدیق ہے میرا بھائی صدیق ہے میرا بھائی نہیں سادے وچ جدائی نہیں سادے وچ جدائی فیصلہ خود علی نے سنا چھوڑیے فیصلہ خود علی نے سنا چھوڑیے پہلا نمبر اچھا دوجا عمر خطاب ہے آیا دوجا عمر خطاب ہے آیا دوجا عمر خطاب ہے آیا جے کافرنو تڑ پایا جے کافرنو تڑ پایا آکے کعبے ددر جے کھلا چھوڑیے آکے کعبے ددر جے کھلا چھوڑیے تریجا سخی عثمان ہے پیارا او تریجا سخی عثمان ہے پیارا تریجا سخی عثمان ہے پیارا مدنی داراج دلارا مدنی داراج دلارا مالو زر جے دین تے لٹا چھوڑیے مالو زر جے دین تے لٹا چھوڑیے اچھا بڑا جملہ کہ سنیان دا پیر علی ہے سنیان دا پیر علی ہے سنیان دا پیر علی ہے اسد اللہ شیر جلی ہے اسد اللہ شیر جلی ہے جس نے خیبر دا کوٹ ادا چھوڑیے جس نے خیبر دا کوٹ ادا چھوڑیے بڑا قیمتی جملہ اللہ دی قسم ہے ذرا اچھی آنکھوں نا سبحان اللہ بھائی شہادہ صاحب اصحاب دی شان گھٹا نہیں تو پہلے میں بھی جملہ دیونا چاہتا کہ رکھ نال صحابہ پیارے رکھ نال صحابہ پیارے ہن دین تے روشن تارے ہن دین تے روشن تارے جن تن من دھن دین تے لٹا چھوڑیے جن تن من دین تے اصحاب دی شان گھٹا نہیں اصحاب دی شان گھٹا نہیں اصحاب دی شان گھٹا نہیں نا کافراں وچ لکھوا نہیں نا کافراں وچ لکھوا نہیں کافرانو خدا کر فنا چھوڑیے کافرانو خدا کر فنا چھوڑیے میں بڑا جملہ پڑھتا پیاں کہ صدیق دے ویری سڑ سن آکو انشاءاللہ صدیق دے ویری سڑ سن اصحاب صدیق دے ویری سڑ سن اصحاب دے ویری سڑ سن فاروق دے ویری سڑ سن عثمان دے ویری سڑ سن عثمان دے ویری سڑ سن وچ دوزخ آہی برسن وچ دوزخ آہی برسن ذاکران کر اسانو تباہ چھوڑیے ذاکران کر اسانو تباہ چھوڑیے اچھا کر معاف خطامہ اللہ او کر معاف خطامہ اللہ اصحاب دا پھڑیے پلہ اصحاب دا پھڑیے پلہ نا صحابہ دے غلام مچ لکھا چھوڑیے نا صحابہ دے غلام مچ لکھا چھوڑیے ماشاءاللہ